ہک شاعر چونکہ پندھ بہوں کر کے آیا ہے، اس نوں بلانا اور بلائے اوہنوں فیر نہ پڑھانا زیادتی ہے۔ جناب اخلاق تونسوی صاحب تونسہ شریف توں تشریف لے آئے نیں۔ انہاں نوں گزارش ہے کہ اپنی چند منٹ دی حاضری دیون۔ السلام علیکم۔ کہ سر، غزل کے چند شعر ہیں کہ سک دا سارا سفر حویلی وچ، گئی حیاتی گزر حویلی وچ۔ سک دا سارا سفر حویلی وچ، گئی حیاتی گزر حویلی وچ۔ میکوں لگدے میں کہیں قبر وچ ہاں، میکوں لبھدا نہیں در حویلی وچ۔ مہربانی سر، بہت مہربانی۔ محبت سر۔ میکوں لگدے میں کہیں قبر وچ ہاں۔ بہت محبت سر۔ میکوں لگدے میں کہیں قبر وچ ہاں، میکوں لبھدا نہیں در حویلی وچ۔ اساں عمراں گزار چھوڑی ہے، کون راہندا ہے بر حویلی وچ؟ محبت سر۔ اساں عمراں گزار چھوڑی ہے، کون راہندا ہے بر حویلی وچ؟ میکوں کتنا اداس کر ڈیندے ہک پرندے دا پر حویلی وچ۔ میکوں کتنا اداس کر ڈیندے ہک پرندے دا پر حویلی وچ۔ اور شعر سنیے گا سر کہ ادھ حیاتی گزر گئی در تے، ادھ گئی اے گزر حویلی وچ۔ ادھ حیاتی گزر گئی در تے، ادھ گئی اے گزر حویلی وچ۔ کوئی تاں ہووے ہا آن کے آکھے ہا، کلہا بیٹھا نہ کر حویلی وچ۔ محبت سر، بہت محبت سر۔ کوئی تاں ہووے ہا آن کے آکھے ہا، محبت سر۔ کوئی تاں ہووے ہا آن کے آکھے ہا، کلہا بیٹھا نہ کر حویلی وچ۔ اور غزل دے شعر ہن سر کہ مونجھ تیڈی کوں مار ویساں ولا نہ ولساں، میں آسمانیں دے پار ویساں ولا نہ ولساں۔ مونجھ تیڈی کوں مار ویساں ولا نہ ولساں، میں آسمانیں دے پار ویساں ولا نہ ولساں۔ میں اپنی عادت ونجا ڈتی ہے پچھاں ولن دی۔ کاظم بھائی، میں اپنی عادت ونجا ڈتی ہے پچھاں ولن دی، توڑے جو کوئی شے وسار ویساں ولا نہ ولساں۔ بہت محبت۔ میں اپنی عادت ونجا ڈتی ہے پچھاں ولن دی، توڑے جو کوئی شے وسار ویساں ولا نہ ولساں۔ تیکوں تاں علم اے جیرھے وی ویندن ولا نہیں ولدے۔ تیکوں تاں علم اے جیرھے وی ویندن ولا نہیں ولدے۔ اے توں نہ سمجھیں میں یار ویساں ولا نہ ولساں۔ میڈی تاں اخلاق تیڈے باجھوں نہیں گزردی، اے سارا کوڑ اے جو پار ویساں ولا نہ ولساں۔ بہت محبت سر۔ اردو دے کچھ شعر کہ یہ محبتوں کا ہے راستہ میرے ساتھ چل، مجھے یار چلنے کا ڈھب سکھا میرے ساتھ چل۔ یہ محبتوں کا ہے راستہ میرے ساتھ چل، مجھے یار چلنے کا ڈھب سکھا میرے ساتھ چل۔ تو ہے پیار کرنے کی منزلوں سے گزر چکا، دل مضطرب، دل بے نوا میرے ساتھ چل۔ میں کہ ساتھ چلتا ہوں چھوڑ دیتا ہوں دیکھ تو، میں کہ ساتھ چلتا ہوں چھوڑ دیتا ہوں دیکھ تو، سر دشت مجھ کو بھی آزما میرے ساتھ چل۔ میں غزل جو کہنے چلا ہوں ایک نئے عہد کی، اے جدید دور کا قافیہ میرے ساتھ چل۔ ماشاءاللہ جی، میرا خیال